لو جی دوستو، ایہہ اک ہیگا اے مندر ایہہ، تے ایہہ اوہدیاں دکاناں نیں نال، کیونکہ عموماً جیہڑے اوس دور تے گردوارے یا مندر ہوندے، اوہناں دے نال تے دکاناں وی ہوندیاں سن، تاکہ ایتھوں جیہڑا نا پتاسے وغیرہ یا اس طرح دیاں دکاناں ہوندیاں سن کھان پین والیاں، مٹھیائی دیاں، تے اوہ لوکی لے کے تے فیر جناب جیہڑا نا ایتھے ونڈدے وی ہوندے سن۔ لیکن ایہہ دکاناں مندر، ایہدا جیہڑا کرایہ سی اوہ مندر دی انتظامیہ نوں جاندا ہوندا سی، کیونکہ ملکیت اوہناں دی اے۔ تے ایہہ پرانیاں دکاناں جیہڑیاں نیں، ایہہ اج وی موجود ہیگیاں نیں۔ ایہہ سارا جیہڑا بازار اے نواں بن چکیا، ٹھیک اے نا؟ اندر کوئی ہیگا کہ نئیں؟ تے ایہہ دیکھو تسی، ایتھے ہلے وی اے۔ کی حال چال، ٹھیک او؟ ایہہ پرانی دکان تے ایہہ جناب دیکھو تسی، اوہی جیہڑے نیں ایہدے وچ اوہ موجود ہیگے نیں آلے۔ تہاڈی نئیں آندی۔ تے ایہہ جناب اوہی پرانی دکان، لیکن اتے چھت، ایہہ پتہ نئیں نویں چھت اے نا؟ ایہہ پرانی دکان، ایہہ پرانی چھت اے، ایہہ نویں۔ ایتھوں میرا کوئی چیز ڈگ پئی ہوئے گی تے فیر اوہناں نے، ایہہ چھت پرانی اے۔ اک دکان ایہہ ہیگی اے تے ایہہ روشنیاں رکھن واسطے اوس دور دے دیے ہیگے نیں، ٹھیک اے نا؟ ایہہ اپنی اصلی حالت چ موجود نیں۔ ایہہ دکان ہن جیہڑی اے برباد ہو گئی اے۔ ایتھے نام وی یقیناً لکھیا ہوئے گا اوس دور دے وچ، ایہہ نیلا، لیکن ایہہ جناب ہن تسی دیکھ سکدے او دکان جیہڑی اے نا، ایہہ ہن ٹوٹ چکی ہے۔ تو یہ جناب آپ دیکھ سکتے ہیں، یہ کارنر ہے، ٹھیک ہے نا، اور یہ برآمدہ چھوٹا سا، اور یہ یہاں پر ہے پرانا مندر۔